فارم اے ساڈا مرغیاں دا۔ ایہہ بیٹھی نیں، آہ بیٹھی نیں، ترے چار نیں وچ۔ سن لائی۔ کالی پھڑو۔ او نہیں، او کالی چاچے دی سوہی آ۔ سوہی اے؟ آہو۔ چلو سوہی پھڑ۔ سٹ گئی۔ ہیں؟ مرچاں سٹ گئی۔ او رہن دے ایہہ۔ وڈھا سٹنیاں نیں۔ ہاں۔ او ہن پکاندے آ تے پتہ نہیں مرچاں وڈھا سٹ گئی۔ سارے چونڈی چونڈی لا لا۔ او رہن دے یار، سواد۔ چل چل، سڑ سڑ، کالی مرچ سٹو جی۔ پانی لالا جی کدھر آؤنا وچ؟ لو جی، گوشت پے گیا جی۔ خدا دا ناں ای، نال لگ جانے۔ او نہیں او لگدا۔ او لگ جانے، مینوں پتہ اے نا۔ تھائی لاہ توں۔ او یار، دہی دے اُتے یار، کی؟ او نہیں، نہیں، دہی دا۔ کم خراب ہو جانا۔ یار، سمجھ نہیں پئی آندی، کک توں ایں یا چاچا کک اے؟ گھیو نہ پانا۔ ہاں احسان، مزہ آیا؟ ہاں، میں بنانا پکا۔ ہاں بھئی علی، مزہ آیا؟ زندہ باد جی احسان پتر۔ احسان پتر۔ السلام علیکم جناب، کی حال اے؟ ٹھیک او جناب؟ میں وی ٹھیک آں، تسی وی ٹھیک او؟ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ تے ٹائم شامی 6 دا وج گیا، ہن حویلی پہنچیا، بخار جیہا ہویا تے صبح دا سارا جسم درد کر رہیا، پتہ نہیں کی چکر چلیا، موسم چینج ہو رہیا، اس وجہ بخار ہویا۔ تے اور احسان الٰہی صاحب بیٹھے نیں، کی حال اے جناب؟ ٹھیک او؟ سناؤ۔ بالکل۔ ٹھیک ہو گیا۔ تے کدھر سیراں کر رہے او؟ انج سرکار نکلے آں تے میں کہیا چلو ویکھ دی کر لاواں۔ اچھا، مینوں یار بخار ہویا، بخار نہیں پیا لہندا، پتہ نہیں کی چکر اے، قسمے صبح دا نا سر درد تے سارا جسم درد کر رہیا۔ بخار سرکار میں لہہ جاندا، بخار کیوں نہیں لہنا؟ جسم وی ٹھیک ہو جاندا۔ اچھا، کس طرح ہووے دا؟ تسی 2 کلو لاؤ مرغی۔ ہاں، 2 کلو مرغی، کیہڑی مرغی لیا؟ ہاں، دیسی؟ دیسی لبھے تاں کم۔ دیسی ہن بندہ کتھوں لیاوے؟ اپنی ہے نے دیسی، او کول لینے لبھ کے۔ 2 کلو پورا گوشت ہووے۔ ہلو۔ ادرک ہووے، ٹماٹر، مرچاں، آئٹم مصالحے بھن کے کھائے بندہ کوئی۔ صحیح ہو گیا۔ دیسی کونوں لبھنی اس ٹائم؟ دیسی نہیں لبھدی، فیر فارمی لب۔ ہیں؟ فارمی لب۔ مرغی؟ مرغی لب۔ او کرما فارمی نال دکا بخار ہو جانا۔ نہیں ہونا یار، جے ٹماٹر، مرچاں، ادرک، ہر شے پینی اے۔ اچھا۔ نہیں ہونا۔ ہلا، پکی گل؟ پکی گل اے، پکاواں دا میں۔ ہلا، پکی گل، کک ہے سی کہ جا جی نا۔ کوئی رولا ہی نہیں۔ ہلا۔ بے فکر ہو توں۔ چلو صحیح اے جناب، لے آونے آں۔ ہاں۔ لو جی، احسان الٰہی پیا آہندا مرغی لے آ 2 کلو، میں تینوں بھن کے دینا تے بخار تیرا جاندا ہی نہیں دسنا۔ ہن ویکھو کی بندا اے۔ میں بنا بالکل اللہ دا حکم نال ٹھیک ٹھاک توں ہو جانا۔ ہلا جا فیر موٹر سائیکل لے کے مرغی لیاویے۔ لے۔ فیر بنانے آں اتھے۔ جی۔ ہاں، چلو۔ اللہ احسان الٰہی چاچے ہوری وی آ گئے نیں، چاچے ہوراں نوں انہاں کول روپیہ 500 دینے آں، مرغی انہاں کول لینے آں۔ صحیح اے۔ تے اینوں چھری پھیرنے آں اتھے ہی۔ بالکل صحیح۔ ہاں، تے اگے تے رہنے۔ ہاں چاچا، اس لا 500 روپیہ دینا مرغی۔ موٹا آندا جی۔ مرغی میں نہیں کھانی، موٹا ہووے کٹا یا باکرا۔ او چاچا، ہن کتھوں بندہ لیاوے تیرے واسطے موٹا تے باکرا؟ ایہہ مرغی کھواندے نیں، مار دیندا مرغی کھوا کے، بس اٹیک ہووے۔ او اٹیک نہیں ہوندا، دیسی کونے آ کہ تہاڈی جیہڑی ہے جے وچ اک۔ بھیا، تینوں 500 دینے۔ آہو، دینا میں تینوں پوانا۔ روپیہ 500 تہانوں دینے آں، چھری پھیرنی آ۔ 500۔ توں اگلے نہیں ایہہ دیندا پیا تے۔ او چاچا، من لے، 1000 لے لے، قسم اے اللہ، 1000 روپیہ دینا، مرغی اک دے سکدا۔ توں میں نہیں دیندا، توں او میرے اگلے پیسے دے، ہاں، جیہڑا 1000۔ لے وے چاچا، اگلیاں تے رہندے، بھوک والا ویچیا پرسوں دا، تے چاچا پیا آہندا ادھے پیسے دے وچ۔ توں چنگا بندہ، جا، جا کے نہا ہی آ، جا کے ہتھ منہ دھو۔ میرے ادھے پیسے بنਦੇ نیں، پوا وچ میرا ویچی جاندا۔ اللہ وا نواں شکار اٹھ گیا، توں چنگا بندہ، توں چاچے نوں مرغی کھوا لیا، میں آکھدا وی چپ کر جا، نہ لئیں۔ چاچے نوں کھوان۔ مرغی میں نہیں کھاندا، توں میرا 1000 روپیہ دے سک جیہڑا میں۔ تے میں پوا ویچیا کل، کل دا 6000 دا۔ میں 1000 روپیہ منگنا پیا تے نہیں دیندا۔ میں ایہہ چوکھے منگنے آ 1500۔ ہاں، 1500 دینے آں، مرغی تہانوں کھوانے آں۔ میں نہیں مرغی کھاندا۔ کی کرنا توں؟ ہاں، احسان الٰہی، پتہ کی کرنا، چاچے دی مرغی لینے آں۔ صحیح اے۔ انج اوہنوں چھری پھیرنے آں۔ بالکل۔ تے صبح حاجی ہوری جانے، چاچا جانے۔ چاچا جانے۔ تینوں میں کھوانا مرغی۔ نہ، توں میں کڈھی گا۔ آہو، چلا اک واری ویکھیے کیہڑی پسند کریے۔ ادھر آؤ جی۔ ادھر آ۔ ادھر آ احسان الٰہی، اج ہون دے جے کو ہوندا اے۔ اج ہون دیو جے کو ہوندا، دیسی مرغی پکن لگی جے۔ پکن لگی؟ ہاں۔ اس لا ہی کرن، فارم اے ساڈا مرغیاں دا۔ ایہہ بیٹھی نیں، آہ بیٹھی نیں، ترے چار نیں وچ۔ احسان الٰہی۔ کالی پھڑو۔ او نہیں، او کالی چاچے دی سوہی آ۔ سوہی اے؟ آہو۔ چل سوہی پھڑ۔ پونیاں دوویں چنگیاں نیں۔ اچھا۔ لو جی، اسی دکان تے پہنچ آئے آں تے گوشت لین لگے آں۔ ہاں، احسان الٰہی، کنا لینی؟ کے ریٹ جے؟ 700 کلو۔ احسان صاحب کھلوتے نیں سامنے۔ جی، سامنے۔ ایہہ سامنے کھڑے نیں۔ ہاں، کنا بنیا جی؟ 2 کلو فیر لوک۔ چلو جی، کر دیو 2 کلو گوشت۔ اسیں جناب بندے پنج بن جانا تے کنا گوشت ہووے دا؟ 2 کلو بڑا اے؟ نہیں، ہانڈی بنانی۔ صحیح ہو گیا، چلو کرو۔ ہاں؟ اوہ کتھے آ، مکا چھڈدے نیں، ایڈا ایڈا جنا ساڈے کول۔ کلو کلو والا بندہ ای۔ اٹھ نو مڑے ہونے آں۔ اچھا۔ تے کلو گوشت کھڑی دا تے کلو پیاز وچ پائی دے۔ تسلی نال روٹی کھائی دی۔ ہاں نا۔ صحیح ہو گیا، چلو ٹھیک ہو گیا۔ چلو بناؤ 2 کلو، پیاز وی نال کلو لا لاندے نا۔ چلو۔ کلو لا لو۔ ہاں۔ بوٹیاں ذرا نکیاں رکھیو سو۔ بھاجی جکڑ اکھ جو جڈی جڑیاں اکھ جوڈی بنانی۔ احسان لئی کوئی شے کھانی آ؟ احسان لئی کیک کھانا ای؟ ادھر آ، کھول اینوں فیر۔ ایہہ دو لے کپ کھا کے مینوں دے۔ میں کہندا تینوں کریم رول دینا۔ نہیں، کریم رول نہیں کھائی دا۔ لو جی، گوشت ہو گیا تے نال کوئی مصالحہ کر دے یار، کوئی 200 دا ادرک شدرک ہے، مکس جیہا بنا کے نا۔ احسان لئی کے کے پانی مصالحہ؟ ادرک، ٹماٹر، مرچاں۔ آہ، مکس جیہا کر کے نا، اوہ کو بنا دیو۔ ہاں جی جناب، سامان اسی سارا لے لیا، ہن چلنے آں حویلی، اوتھے جا کے دیگ رکھنے آں تے کم شروع کر دینے آں سارا اپنا۔ ہاں جی استاد جی، کنے پیسے بن گئے جی؟ چلو، کھیرے وی لے لئے نیں، پیاز شیاز، مصالحہ سارا کجھ لے لیا۔ ہاں، احسان لئی دے پیسے۔ لو جی، حویلی اسی پہنچ آئے آں تے اور پتیلے شیلے لے آندے نیں تے ہن پیاز شیاز کٹنے آں، ٹماٹر شاٹر کٹنے آں تے احسان لئی گوشت دھو توں تے میں پیاز شیاز کٹنا، صحیح اے۔ ہاں جی، ہور چاچے نے مال شال بنھ چھڑیا اے تے ٹائم 7:30 دا وج گیا رات دا۔ توں لیا، میں اینوں چیرنا۔ لو جی، چلھا ساڈا تیار ہو رہیا اے۔ احسان لئی تھوڑا کھلا کر، سوڑا کرنا پیا۔ ہاں جی، بڑا۔ اگ پانے دے اس کی وجہ تاں نہیں تو لیانی ہن گوہے۔ آ گوہے لایا تے کوئی بالن وی ہووے دا کرے پیا کوئی ڈالا، اوہ وی لایا۔ لو جی، پیاز وی اسی چیر لئے نیں، گوشت وی دھو لیا اے تے باہر ساڈا چلھا وی تیار ہو گیا۔ ہاں، احسان لئی ہوئی گئی تیار۔ تیار۔ چلو ٹماٹر میں ویکھاں کھانے والے تیار ہو کے بیٹھے پہلے ای۔ چاچا، تینوں میں کونی دینا، توں آکھیا میں موٹا ای صرف کھانا، صحیح اے؟ نہ، اوہ میں نہ دی چاچی جو اتھے دو یا بوٹیاں دے گئی، خدا دا ناں۔ چاچی دا ویکھ لے کڈا چاچے نوں فکر۔ چلو جی، پہلاں ٹماٹر موٹر چیر لئیے نا۔ ہیں؟ چیر کے آ کے دھریے اوتھے۔ آ جاؤ، آ جاؤ، پیاز چیر چھڑے نیں تے ٹماٹر ہے نیں چیرنے۔ نہیں، وچ بچا چھڑے نیں دو تن۔ میں بند سارے۔ چل چیر فیر۔ ایہہ نا کوئی دیسی کھنڈا لے۔ ہیں؟ دیسی کھنڈا لے کے نا، مرغے میں پیسے چس آندے۔ اچھا، اچھا، چس ای لینا دیسی تھیندے دا۔ کرماں والو دیسی مرغی نہیں دیندی تے آکھدے دیسی تھیندا پائے آوے۔ واہ۔ دیسی تھیندا پائے آوے۔ اے لو جی، چوتھا بندہ وی آ گیا جی نال۔ روٹیاں۔ روٹیاں پکاؤ، ایتھے اپنا توا رکھو نا تے روٹی پکاؤ نال۔ ایہہ کہندا سوہی مرچاں، میں سوہی نہیں پانی اج۔ نہیں ماما، سوہی مرچ نہیں سی وچ پانی، اسی صرف کالی مرچ آندی اے۔ ہاں جی، ویکھیا جی، صرف کالی مرچ اے، بریانی نہیں چاچا، کالی مرچ اے، بریانی مصالحہ ای آندا تہاڈی اکھ وچ۔ ہاں جی، ہور ٹماٹر رکھ لیا سلاد واسطے۔ ہاں۔ تے وچ کھیرے وی آندے نیں سلاد واسطے۔ تے کرما پیاز رکھ لینا اے سلاد واسطے کوئی دو ترے وچ۔ آہ رکھ لینے۔ رکھ لینے۔ ادرک تھوڑی میں مارنا ای، اسی ڈنگر نہیں اے۔ توں ساری چھیل لئی سڑی اے، ہیں؟ اوہ ساری جان، 2 کلو گوشت۔ نہیں۔ اوہ 2 کلو گوشت ای۔ اوہ کرماں والا ویکھ تے سہی نا، نی مائی نوں دئی دی اے۔ اوہ بس کرو۔ اوہدیاں اکھاں باہر آ جاندیاں۔ اوہ مارنا ای۔ خدا دیا بندیا، کی ہو گیا؟ لو جی، ساری ادرک ایہنے کتر چھڑی اے۔ تے ہن چاچے دی نلی وی نکل آئی۔ ہن 2 دن ساڈی نلی وگدی رہنی سی۔ بھائی، ریشاں بہتی کرنا دینا۔ کرم والا تھوڑی کترنی آ۔ لو سرکار۔ چلو جی، سٹو۔ ویلی پورا پائیں، چوکھا نہ ہو جائے، بس کر۔ بھائی، آ شے پوری، ہیں؟ آ شے پوری، ودھ گئی، لاہ لاندے سن۔ لاہ لاندے۔ کیوں؟ ہن آ شے میں توڑ کے لیا۔ اتے رکھاں، دیگ پوری آندی آ۔ صحیح ہو گیا نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، بڑی آ، کھلی ہو گئی آ۔ اوہ ویکھ کے ماما۔ چل ٹھیک ہے، ایتھے بس کر سو۔ ویکھاں دیگاں پکدیاں نیں پیاں ادھی راتی۔ لیاؤ جی۔ اے لو جی۔ چاچے نوں پالا لگے، اٹھن ہوندا پیا۔ کوئی کتھوں آئے نیں؟ کوکی ہے۔ لکڑی کہ لبھ جے نا، کہ لبھ جاندی بھائیا۔ ایتھے وی کوئی ٹپی جی نال لا دے۔ ٹپیاں ادھر ہی ہیں، کدھر؟ اس ویلے، اس ویلے، اس ویلے آئے نیں ٹپیاں۔ اوہ دو لبھ جانا، میرے نال ترے جا۔ لو جی، اگ ساڈی بل گئی اے۔ تے کم ساڈا فنش ہو گیا، بس ادھے گھنٹے دی گیم، ساڈا چکن تیار۔ ہاں چاچا، ہاں، سوں جا کے کہ ادھی رات ہو گئی، تینوں کیہڑی لوڑ اے اتھے بہن دی؟ بشیر صاحب۔ ہیں؟ ایہہ پاڑ لئی۔ پاڑ لے۔ او نہ پاڑیں۔ ایہہ پیازاں نوں کوئی اثر ہی کونی پیا ہوندا، کیوں پیاز ادھے گھنٹے دی گیم۔ کیوں سونا؟ اللہ کر۔ اک اگ بل گئی۔ چاچا آہندا میں فارمی کھاندا ہی نہیں، میں موٹا سا نا، ہن ویکھ کس طرح بیٹھے نیڑے ہو کے۔ او سوں جا کے چاچا، صبح اٹھنا ای، ماس کڈھنی صبح صبح اٹھ کے۔ میں کل آندا۔ تینوں آکھیا موٹا لیا۔ ہاں۔ اسیں آپوں پتر پا گئے موٹا پکاؤن۔ اچھا، چلو صحیح بناؤ۔ جمعرات آ جائے۔ چلو۔ ہاں۔ چلو ویکھاں گے۔ لے میں تو 3 کلو بشیر اتھے ہی، اتھے پکا لے۔ اچھا۔ صحیح ہے؟ چلو صحیح ہو گیا۔ چلو۔ پرسوں جمعرات ہے۔ موٹا۔ میں چاچا پرسوں تو نا روپیہ 6000 میں دینا۔ ہاں۔ کلو گھیو وی لانے دیسی۔ آ دیسی وچ پا کے نا گھیو۔ پورا چسکوٹا آوے دا اک۔ موٹا۔ ہاں میں کوکا، سالن گھمنا نہیں چاہیدا، جے گھمیا نا تے پیسے سارے تیرے تے پینے نیں، اینا خیال رکھیں۔ میں بے فکر ہو۔ اگ ساری ایتھے بالی آ، پچھے سیک ہی کونی پیا لگدا وے۔ ہن گرم ہوئی ہے۔ ہن آئی آ، ہن آئی آ۔ ہن آئی آ۔ میں آ گیا ہن۔ ہن پلو بنو تو پھر۔ پلو بن گیا تے پھر۔ ہلو بھائی لون۔ پر نہیں تے گھوڑیاں توں مصالحہ ہی لایا ہونا۔ او بڑا جیہڑا پا لئی کرم والے۔ تھوماں، ادرک، ہریاں مرچاں جیہڑیاں دھریاں۔ او رہن دے، چھڈ۔ گھوڑیاں دا مصالحہ لے آیا۔ او لے آ توں، بشیر جان دے اج۔ نہیں، ایہہ لون جیہڑا پا لیا، بڑا ہی۔ مارنا ہی بڑا ہی۔ بڑا ہی۔ تھوماں جیہڑا دھریا جے نا، تے سونف، جوین، ریڑاں جے کوئی اج انہاں لئی آؤ۔ او میرے لئی۔ اوہ سٹو۔ او اکرو کولوں لیا مصالحہ۔ اچھا۔ او بھئی ٹڈیے چا۔ اوئے مجھاں نوں دینے آ۔ اکرو تیلی کولوں لیا مصالحہ کا سو۔ لیا سو دو مٹھاں سٹاں وچ۔ ہاں بھئی سٹو، مکس ہو جائے او مال۔ سٹ سو میں چھڈ کے۔ بشیر صاحب، تسی سرکار نے صبح صبح نا پہلاں چولہا چکنا۔ اچھا۔ جے چولہا نہ چکیا تے کم خراب ہو جانا۔ آہو، میں تے گالاں۔ پتہ ہی انہاں میں صبح گالاں کھادیاں ہن۔ پھر بھاویں آوے۔ انہاں نے چلو راتی کے کھاندا رہیا۔ دسی تے۔ تے چاچا نا اوہدے کولوں پچھو، اپنے پتر کولوں پچھو کے کھاندا رہیا۔ اچھا، اچھا، پالی اندر ٹوچا، تینوں بلا لاں دے پک گیا تے۔ نہیں او۔ نہیں او۔ کرم والے اک نے فارمی کھاندے نہیں ہین تے اک نے اتوں تے چڑھدے نیں دیکھدے۔ لکڑی لے آؤ۔ لو جی، ٹماٹر ادرک پا چھڑی اے۔ اسی ہن پاواں گے لون، کالی مرچ۔ سوہی مرچ نہیں پان لگے، کیونکہ سوہی مرچ چنگی نہیں ہوندی اے صحت واسطے، خاص کر صحت واسطے چنگی نہیں ہوندی۔ گھر کھا لئی دی اے، باہر نہیں اسی کھاندے آ۔ لو جی، مصالحہ ساڈا تیار ہو گیا اے۔ تے ہن ایہہ دیگاں والی خوشبو آون ڈئی پئی اے، جیہڑا دیگاں سالن پکدا اے نا، تے سیم اوہی خوشبو آ رہی اے۔ ہاں جی، ہور پراہنے وی آ گئے نیں۔ پراہنے وی آ گئے۔ چل چل، سر پانی کڈھ لے وچوں۔ ایہہ پانی ضرور کڈھاں۔ پانی لالا جی کدھر آؤنا وچ؟ لو جی، گوشت پے گیا جی۔ ہاں، مصالحے کنا ٹائم لگے دا ہن؟ ٹائم ہن 20 کو منٹ لگنے۔ حالانکہ بس پراہنے سوڑے پئے نیں۔ پراہنے وی جانا، پراہنا جانا والا بلایا ہی کوئی۔ ایہہ ویکھے نیں جیہڑے سوڑے کدے اوتھے بہندے نیں، کدے ایتھے بہندے نیں، ہن ایہناں دے وس چلے ہانڈی چ وڑ جان۔ لے وا چاچا، انتظار دیاں گھڑیاں ختم نیں۔ صرف 10 توں 15 منٹ the time اے۔ گھیو سان لئی زیادہ اے۔ میں تینوں کیہا، زیادہ گھیو اے۔ گھیو لا لاں فیر زیادہ، تینوں لا لاں۔ نہیں، کھانا تے ہے نا اسی۔ سانوں بلایا۔ او سومو۔ سونے آں۔ بلایا کار ٹوریا تہاڈے واسطے اسی، آؤ۔ رات بتھیری اے سون واسطے۔ سونے آں۔ واہ، سانا مصالحہ دیندا پیا مجھاں۔ آ جاؤ۔ بھائی کک بنے آ سارا تے۔ ایہہ بات بھلی تے ہن۔ جی جی۔ میں اپنا نام بکاونا مسئلہ ہے۔ اے لو جی، چھاپا مری گیا، ہور اتوں بندے آ گئے نیں۔ اسی بولدے تے آرام آرام نال پئے، پر بندے نوں آواز ٹر گئی اے۔ اللہ سان لئی بوٹی دے ہاں، چیک کریے کری گلیا کہ نہیں۔ او توں صبر کر ہاں، تینوں واہ جی واہ، ماشاءاللہ۔ ہور کون آ گئی؟ بوہے بھنن ڈئی پیندے ہو یا ڈرا ہی چھڈدے ہو۔ لو جی، بوٹی چیک کریے۔ چیک کر لے۔ جے گل گئی تے ٹھیک اے، جے نہیں تے سیکا لوا لے۔ ہاں، ٹھیک ہی گلی اے لگدا۔ گل گئی؟ ہاں یار، چیک کر ہاں۔ چیک کر لے۔ صحیح اے۔ او کدے کھادا اے گوشت؟ ویکھ، ہاں۔ گلی ہے میری ٹھیک ہی۔ گلی، گلی۔ او کوئی نہیں گلے آئیے۔ اجے رہن دے 5 منٹ۔ نال لا، نہیں، نال لگ جانے۔ او نہیں لگدا۔ او لگ جانے، مینوں پتہ اے نا۔ تھائی لاہ توں۔ او یار، دئی رہیا اتے یار، کی او نہیں، نہیں، دئی دا۔ کم خراب ہو جانا۔ یار، سمجھ نہیں پئی آندی، کک توں اے یا چاچا کک اے؟ ہیں، چاچا پائی کے تھالی اتے دیندا، توں پائی کے لاہنا، کوئی سمجھ نہیں پئی آندی، اسی ڈھیکی لگے آں ایتھے اج۔ لو جی، مرغا ساڈا تیار ہو گیا اے تے 5 کو منٹ رہ گئے نیں۔ آ 5 منٹ رہ، گھیو لا لے۔ ہیں؟ مرچاں سٹ گئے۔ او رہن دے ایہہ۔ وڈا سٹنیاں نہیں۔ او ہن پکاندے آ تے پہلے مرچاں وڈا سٹ گیا۔ آ دے چونڈی چونڈی لا لا۔ او رہن دے ایہہ یار، سواد۔ چل چل، سٹ سٹ، کالی مرچ سٹو جی۔ او نہ سٹی یار۔ یار، سٹن دے منوں تو۔ ہن سانوں کوئی نہیں سمجھ پئی، دو کک بہہ رہے نیں، اک آدھا پا کالی مرچ پوری پائی ہوئی۔ اچھا، بڑی آ۔ او جا چاچا، کوئی ہور آ گیا، ہن کنڈی کھول ہاں ذرا۔ فیر مڑ بندیاں نوں خوشبو اپڑ جاندی اے گھراں وچ، تے عوام آئی گئی ہوندی اے ساڈے ول۔ چل بس کر، بس کر، بس کر۔ دوجا روڑ سڑ۔ مرچاں تھلے رکھی۔ نہیں، مرچاں وی ٹٹ گئیاں نیں۔ لو جی، ہن سالن پانے آں۔ او توں سلاد بنا چپ کر کے۔ میں بنا رہیا۔ واہ، مزہ آ گیا۔ اوہ کالیاں مرچاں ہی پیاں۔ ہیں؟ چلو جی، بہت ہے۔ ہاں، ایہہ روٹیاں لبھ آئیاں۔ بچہ، اوتھے کالیاں مرچاں پیاں، لبھ لیا۔ آ لو، ایہہ کتھے؟ ایتھے پیاں، پتہ ہے، چولہے کول۔ چلو، کھان لائی۔ ہاں بھئی عابد، مزہ آیا؟ زندہ باد خان پتر۔ ہاں احسان، مزہ آیا؟ ہاں، میں بنانا بگا۔ ہاں بھئی علی، مزہ آیا؟ زندہ باد جی احسان پتر۔ احسان پتر۔ گھیو نہ پائیں۔ فیر پانا۔ ہاں چاچا، مزہ آیا؟ ہاں۔ مزہ آیا۔ ہاں جی جناب، کھانا شانا اسی کھا رہے ہاں، بڑی چس آئی ہے، بڑا سوہنا کک آیا، بڑی سوہنی روٹی بنائی ہے کک صاحب نے۔ ہاں، سالن ہی پورا مزہ آیا، قسم ہے۔ ہیلو، کرماں ٹڈی باہر جاندی پئی، لمب تے نکلنی ہے نا فیر۔ ہاں جی، رات 10 وج چلے نیں، ہن چلنے آں گھر جا کے سونے آں۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنی۔ انشاءاللہ صبح ملاں گے نویں ویڈیو چ، اپنا خیال رکھیو۔